دوستو اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔ ہاتھی گن گنو، ہاتھی ہاتھی گن گنو، ہاتھی ہاتھی گن گنو، ہاتھی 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 گن گنو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے وچندا کلا ہے؟ نہیں ہو نو میچ واسطے کھڑا کیتا ہویا ہے۔ اے کتنا پیسے ادا ہے؟ او یار پیسے اونجے تا زیادہ بننے ہیں، لیکن ای ٹائم دی قیمت ہے صرف 50,000۔ 50,000 روپے دا؟ بالکل 50,000۔ اچھا میں چیک تا کر لواں۔ بالکل میرا بھرا، تسلی نال چیک کر، چیک کر ہی کو۔ اوئے تا پتھر دا اے۔ او بے وقوفا، اے پتھر دا نہیں۔ اور وہ اگلے زمانے چ جڑے بندے چگلیاں چینے ہیں، کوڑ مرے نے ہیں۔ اور پچھلے زمانے کوئی باندر بانویں دا آئی، کوئی لنگور بانویں دا آئی، کوئی شیر بانویں دا آئی، کوئی باندر بانویں دا آئی، اور مختلف چیزاں بانویں نہیں ہیں۔ اے انجے بان گئے، میری تھیا شادی۔ اچھا اے میری ساس کو چینا چگلیاں۔ اچھا اے تاں واسطے اے بان گئے ہاتھی۔ اچھا ہاں اے پتھر دا کہنی۔ اچھا اگر اے تے گھننے اے تے تینو ایتھے ادھا گھنٹہ چلا کٹنا پوسی۔ میں کٹین نا۔ کٹین نے کٹین نا تے بھلا آکھڑا کے پوسی؟ میں نو سمجھا چا، میں جٹ دیا بندا، میں نو کائی سمجھ نہیں لگدی۔ اجا میں سمجھا دے نا۔ او چلا اے یا بھائی تائے آکھنے غم خیر غم خیر غم خیر چاچا بشیر، غم خیر غم خیر غم خیر چاچا بشیر۔ او ہک میری بھائی وی کان کھول کے گال سن گئے۔ جس ٹائم تو چلا کٹے سے تیرے جن چڑیل بھوتنے بھوتنے آسن، او تے کو چھڑے سن، تے کو چاٹا مرے سن، تیری جیبت ہاتھ مرے سن، تے انہاں دی بالکل گال نہیں سننی، تے ڈیٹ ہو کے بیٹھا رہنے۔ ٹھیک ہے، اگر تو انہاں دی گال سن سے تیرا چلا ضائع ویسی۔ ٹھیک ہے، انہاں دی بالکل گال نہ سنے۔ میں پکا رہسا تیری جیبت جی ہاتھ مرے سنی۔ میں پکا رہسا۔ ٹھیک ہے بالکل، اگر تے انہاں دی گال او کیتا تو تو انہی ہاتھ ہی بن ویسے۔ چلا بالکل نہ چاچا ہے بشیر، غمگیر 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 چاچا ہے، غمگیر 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 چاچا ہے بشیر، غمگیر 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 چاچا ہے بشیر، غمگیر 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 چاچا ہے بشیر۔ اوئے جنو مینوں جتنی تھپا مار لو پر میں اپنے چلے تو نہیں ہلدا۔ غمگیر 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 چاچا ہے بشیر، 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 غمگیر غمگیر غمگیر۔ اوئے جنو مگرو لے جا میں چلا نہیں بننا۔ غمگیر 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 چاچا ہے بشیر، غمگیر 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 چاچا ہے بشیر، غمگیر اوئے غمگیر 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 چاچا ہے بشیر، غمگیر غمگیر غمگیر
چھوٹا جا بندہ کلا ہزار ہاتھی ویچ گیا تو چیلا کٹ جن تین ہاتھ لاو تو ڈرنا شرنا تم ہی رکھنا ہے یا متین یار چاچا ہے بجیت یار میرا موبائل ہی کٹ گیا چالی ہزار ہی کٹ گیا میرا پاگے لاؤ تین بے وقوف بنا گیا یہ تو پارک کا ہاتھی یہ زندہ ہوتا ہے دوستو اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔